بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں خطیب اسلام، آسمان خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کی دلوں کی دھڑکن، میری مراد حضرت مولانا فہیم احمد بڑاس صاحب کو ان کی آمد میں ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر۔ میرے تک آواز ہے، نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، گواہی پاؤ باہر آلیو، تاجدار ختم نبوت، بولو تاجدار ختم نبوت حضرت مولانا فہیم احمد بڑاس صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی سید الانبیاء، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما المؤمنون اخوۃ۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دا بہت فضل و کرم اور اللہ سبحانہ وتعالی دی رحمت ہے اور مالک کائنات دا کس قدر احسان ہے اور اللہ سبحانہ وتعالی دا کس قدر انعام ہے کہ جس اللہ پاک نے مینوں اور تساں تمام نو اپنے گھر اندر اکٹھیاں کیتا، جمع فرمایا۔ دعا کرو اللہ تساں احباب دا تشریف لے آنا اور علماء کرام دا سفر کر کے آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ آج دی اے عظیم الشان کانفرنس جو کہ عظمت والدین دے عنوان دے نال سیرت سرور کونین دے اسٹیج تو تسی قرآن و احادیث دیاں باتاں سماعت فرما رہے ہو۔ میں انشاءاللہ اپنے مختصر وقت دے اندر انتہائی اہم عنوان تے تساں احباب دے سامنے گفتگو کرنا چاہنا۔ کائنات دے اندر اور اس معاشرے دے اندر اس وقت ساڑا معاشرہ
جس دہانے تے پہنچ چکا ہے انتہائی اہم اور انتہائی ضروری ہے کہ ایک دوسرے نال پیار اور محبت کیتی جائے. اگر کوئی کمی کوتاہی ہو جائے تو اللہ دی رضا واسطے معاف کر دیتا جائے. تو میں اس عنوان نو انشاءاللہ اگے ٹوراں گا کہ لوگاں نو اللہ دی رضا دی خاطر معاف کر دیتا کرو. عنوان پھر سمجھ لو. میرے اس عنوان دا تواڈی توجہ دے نال بڑا گہرا تعلق ہے. اگر توجہ نہیں کرو گے تے گلاں سمجھ نہیں آن گیاں. جیڑا عنوان میں تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، کوئی ظلم کر لے، کوئی زیادتی کر لے، کوئی گالی دے لے، کوئی مندہ بول لے، کوئی برا کہہ لے، جو مرضی کر لے، اللہ دی رضا دی خاطر بولو کی کرنا ہے؟ اللہ دی رضا دی خاطر معاف کر دینا ہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی آمینہ دے لال علیہ السلام نے اپنا پیغمبر، اپنا رسول اور اپنا نبی تسلیم کیتے ہیں. اور پیارے پیغمبر علیہ السلام دی زندگی ساڈے واسطے اعلی نمونہ. زندگی دا ہر لمحہ پیارے پیغمبر علیہ السلام دا ساڈے واسطے اعلی نمونہ. کسے بھی زندگی دے موڑ تے ضرورت پئے تو اسی نبی علیہ السلام دی زندگی نو ویکھاں گے کہ ایس موڑ تے نبی علیہ السلام دا کی کردار. آمینہ دے لال علیہ السلام نو مکے والیاں نے پریشان کیتا، مکے والیاں نے تنگ کیتا. آپ مکہ تو ہجرت کرن تے مجبور ہوئے. آپ مدینہ طیبہ تشریف لے آئے نے اور نبی علیہ السلام نے ایک طویل عرصہ 10 تو 13 سال دا عرصہ آپ نے گزاریا. نبی علیہ السلام نے آندیاں جیڑا مدینے والیاں نو پہلا درس دیتا سی او کی سی؟ فرمایا یا اہل المدینہ، او مدینہ والا دے رہنے والو، اے دلاں دیاں منافقتاں ختم کر دیو، اے دلاں دے حسد ختم کر دیو، اے بغض کینہ اور عداوتاں ختم کر دیو. اللہ جے پیغمبر جی پھر کرنا کیے؟ فرمایا انما المؤمنون اخوۃ. اے گل نو دھیان نال سن لو کہ تسی آپس دے اندر پائی پائی ہو. ساڈا خونی رشتہ نہیں، ساڈا دین دا رشتہ ہے، اسلام دا رشتہ ہے. فرمایا اس ناطے دے نال حق بندا ہے کہ اللہ دی رضا دی خاطر معاف کر دیتا جائے. اور ہن اسی زندگی نبی علیہ السلام دی ویکھاں گے کہ پیارے پیغمبر علیہ السلام نے کیویں غم آئے، آپ تے کیویں دکھ آئے اور آپ نے پھر لوگاں نو کیویں معاف فرمایا. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے دو گلاں دا خیال رکھنا ہے. جدوں میری زبان چوں آقا دو جہاں ماہدر کشاں حامل فرقاں صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے تے درود دی آواز ہونی چاہیے. اور جدوں میں اللہ دا قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز انج آئے جویں سمندر چوں پانی دی چھل ہوندی. اچھا ایک گل سنو، سبحان اللہ دا معنی کی ہے؟ اللہ تو سارے نہیں بولے اللہ تو. جنہاں نو اللہ نے زبان دیتی وہ بولن گے، جنہاں نو زبان اللہ نے نہیں دیتی وہ بے شک چپ رہن، انہاں تے کوئی اعتراض نہیں. سبحان اللہ دا معنی کی؟ اللہ تو. میرے تو پہلے تسی علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہو. ساڈی مجبوری بن چکی ہے قرآن دی ایت سنائیے یا شعر سنائیے عوام سبحان اللہ نہ کہے تے اسی پتہ کی سمجھنے ہاں کہ عوام نو یا سمجھ نہیں آ رہی، یہ سمجھ آ رہی ہے تے پھر انو اسی چنگے نہیں لگ رہے.
اے ساڈے ذہن چ آندا ہے واللہ عالم تواڈے ذہن چ کی ہوندا ہے تے حوصلہ افزائی واسطے سبحان اللہ ضرور بندی کیونکہ اسی تواڈے مہمان ہاں کوئی ساہیوال تو تشریف لیا کوئی چیچا وطنی تو کوئی لاہور تو حضرت مولانا شاعر اسلام میرے بڑے ہی مشفق و محسن مربی قاری زکریا صاحب متان اللہ بطول حیات حفظہ اللہ تعالی انہاں دا پیار اور انہاں دی محبت ویکھو کس قدر بے مثال ہے انہاں نے سانو بلایا تواڈے گاؤں دے اندر اللہ دا قرآن سنان واسطے اور محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنان واسطے ورنہ اسی پنڈ پنڈ جانے ہیں روز کسے نہ کسے پنڈ شہر چ رہنے ہیں اللہ دی قسمیں لوگ خسریاں نو بلا کے میک ملک نو نچاندے نے لکھاں روپیے سٹدے نے انہاں دی قسمت انہاں دے نال ہے تواڈی قسمت اور تواڈے مقدر دے کیا کہنے اللہ نے تانوں گھر اندر بلایا ہے تے قرآن سنن واسطے بلایا ہے اور اللہ نے تانوں گھر اندر بٹھایا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین سنن واسطے اکٹھیاں کیتا ہے یار چپ نہ بیٹھے کرو لوگ گلیاں اندر نچ دے ٹپ دے شرم و حیا نہیں کر دے گانے سن دے قوالیاں سن دے شرم و حیا نہیں کر دے رب دے گھر اندر بیٹھ کے سبحان اللہ کہن تو شرم کرنی شرم نہیں کرنی چاہیے دی شرم کرنے والے کام ہور بڑے نے جھوٹ بولن تو شرم کرنی چاہیے دی الزام تراشی تو شرم کرنی چاہیے دی بہتان بازی تو شرم کرنی چاہیے دی اللہ دے گھر اندر آ کے قرآن سن کے تے سبحان اللہ کہن تو شرم کرنی شرم نہیں کرنی چاہیے دی ہن مینوں پتا چلے کہ میں جاگدیاں چ واز کر رہا اور چگیاں غلام فرید دے روشن ضمیراں تے خطاب کر رہا اے جاگن والے بھی نے تے مہمان نواز بھی نے تہاڈی مہمان نوازی کی ذمہ تہاڈی مہمان نوازی کی ذمہ کہ تسی سبحان اللہ بس کہنا بس ایک سبحان اللہ کہہ دیو اے دا معنی ہے اللہ تو بار بار کہو گے اللہ تو پاک میں قرآن پڑھاں گا تسی کہو گے سبحان اللہ میں پیغمبر دا شان سناواں گا تسی کہو گے سبحان اللہ او دی رحمت جوش آ جائے مسجد چو پروگرام سن کے نکلو عرشاں تو آواز آئے آج تسی بھی گناہاں تو پاک ہو گئے تو بیٹھنا تو آڈا معمولی نہیں جاگن دا ثبوت دیو میں جڑی گل کر رہا سا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تے بابا جی بھی اس بات دی ترجمانی کر گیا فرماندے نے نام نبی دا سن کر مومن جو نہیں درود پہنچا دے نام نبی دا سن کر مومن جو نہیں درود پہنچان دے ملک و نورانی حق انہاں دے اے دعا فرمان دے اللہ بخش جنت تینو آمین کہہ دیو اللہ بخش جنت تینو نال رسول الہی تے نام نبی دا سن کر مومن جو نہیں درود پہنچان دے ملک و نورانی حق انہاں دے اے دعا فرمان دے اللہ نہ بخش جنت تینو نہ رسول الہی جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मुआफ करना सीखना, मुआफ करना सीखो, मुआफ करना। आइए मैं दसना चाहना वा आमीना दे लाल अलैहि सलातु वस्सलाम किस कदर बड़े मुआफ करने वाले ने। आमीना दे लाल अलैहि सलातु वस्सलाम प्यारे पैगंबर अलैहि सलाम ताइफ दी वादी दे अंदर निकले ने। फरमांदे ने ओ ताइफ वालियो अना मुहम्मदुर रसूलुल्लाह, मैं अल्लाह दा नबी हां ते तुसी मेरे ते कलमा पढ़ के ते मुसलमान हो जाओ, मेरे ते ईमान लेके आ जाओ। इन्हां ने कहा ताइफ वालियां ने जा मुहम्मद चला जा, असी तेनू अपना नबी तस्लीम नहीं कर दे, ना तेरा बाप दुनिया ते ना तेरी मां दुनिया दे, मुहम्मद तेरा ते अपना घर भी कोई नहीं दा, असी तेनू अपना नबी मनन वास्ते तैयार नहीं। प्यारे पैगंबर अलैहि सलातु वस्सलाम नु बदबख्तां ने इत्थे ही नहीं पत्थर मारन दी भी इन्हां जालिमां ने इंतहा कर छड़ी है। नबी अलैहि सलाम दे चेहरा पाक ते पत्थर लगे, आप दे चेहरा पाक चो खून बह रहे हैं। आप इंज करके अपने घर दे अंदर आए ने, सामने आप दी बेटी सय्यदा फातिमा तु ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा खड़ियां ने। अब्बा जी दा खून बहंदियां वेखिया, यार औलादा वालियो दिल ते हाथ रख के मेरी गल जरा सुने आजे, ध्यान जरा तवज्जो मेरे वल करे आजे। प्यारे पैगंबर अलैहि सलातु वस्सलाम दी बेटी ने वेखिया कि अब्बा जी दे चेहरे तू खून बह रहा ते तड़प जांदियां ने, फरमांदियां ने अब्बा जी की गल ते आका फरमांदे ने नी बेटी प्यारी फातिमा तू ते जानी है ना कि मैं मुहम्मद इन्हां नू अल्लाह दी तौहीद दी दावत देना वा, मैं इन्हां नू एक अल्लाह वाल बुलाना वा और अपना पैगाम सुनाना वा। इन्हां लोगों ते ये बड़ा गरा गुजरदा है, इस वजह तू ये मेरे मुखालिफ बन चुके ने। ते सैयदा फातिमा फरमान लगियां, कह लगियां अबू जी तुसी इन्हां नू ना किया करो, अबू जी इन्हां नू ना पैगाम दिता करो, तुसी अल्लाह दी तरफों आया पैगाम सानू सुनाया करो। अब्बा जी असी तुहाडी गल भी मन्नांगियां, तुहाडा कहना भी मन्नांगियां, अब्बा जी तुहाडी बात भी तस्लीम करांगियां। ते आका फरमांदे ने नी मेरी प्यारी बेटी फातिमा ए ते हुण मैं मुहम्मद दियां मजबूरियां बन गईयां ने, ए ते तू ते मैं मुहम्मद हुण बाज नहीं जे आ सकदा। प्यारे पैगंबर अलैहि सलातु वस्सलाम नु जालिमा मारन वालियां ने मारां दी भी इंतहा कर छड़ी है। इन्हां ने केड़ा जुल्म है जेड़ा नबी अलैहि सलातु वस्सलाम ते नहीं कीता, ततियां रेतां ते भी लिटा दिता गया। प्यारे पैगंबर अलैहि सलातु वस्सलाम नु धक्के भी मारे गए ने, आप दे जूते लहू लुहान भी हो गए ने, लेकिन इत्थे अल्लाह ने फौरी तौर ते जिब्रील अमीन नु उतारिया। फरमाया जिब्रील अमीन जाओ मेरे महबूब नु कहो इन्हां वास्ते बद्दुआ करो, तवज्जो मेरे वल रहे, जाओ इन मेरे महबूब नु कहो इन्हां वास्ते बद्दुआ करे, मैं तैफ दी वादी नु तबाह बर्बाद फरमा देंगा। फरमाया मैं एदा नाम हस्ती तू मिटा देंगा, महबूब नु कहो बद्दुआ करे। जिब्रील अमीन आए नबी अलैहिस्सलाम दे कोल, फरमान लगे अल्लाह दे नबी जी इन्हां ने तुहाडी तौहीन कीती है, इन्हां वास्ते बद्दुआ करो, अल्लाह इन्हां नू सफाए हस्ती तू ही मिटा देगा। नबी अलैहिस्सलाम फरमान लगे जिब्रील जो मैं दुआ करांगा अल्लाह मान लेंगे। फरमाया सोनियो अज जबान खोलो ते मोती रोलो। नबी अलैहिस्सलाम आंदे ने इन्नी लमुबासुलान वलाकिन बुइस्तु रहमतन व दाइयन अल्लाहुम्मा हदी कौमी फइन्नहुम ला यअलमून। नबी अलैहिस्सलाम फरमान लगे अल्लाह सोनिया ए मैनू जान दे ही नहीं। एक जट जिहा बंदा होए ना, जट जिहा जेड़ा इलम तो दूर होए, दुनियावी इलम तो भी ते दीनी इलम तो भी, जिन्हों दुनियादारी दा पता ही ना होए, ओदे सामने शेखुल हदीस बिठा दो जेड़ा बुखारी पढ़ांदे होण ते ओनू की पता कि बुखारी पढ़ाण वाले दी कदर की है? दसो ते सही, कोई कदर है ओनू? या कोई मिस्त्री होए दुकानदार
تے ٹاپ دا مستری ہوئے تے عام بندے نو دی عزت دا کی پتا، او دے مقام دا کی پتا؟ او دا مقام جاندا ہے تے او دا شاگرد جاندا ہے کہ میرے استاد دا مقام کی ہے۔ اللہ انہاں نو پتہ ہی نہیں کہ محمد دا مقام کی ہے، اے جان دے ہی نہیں۔ اللہ اے نہ صحیح تے اے نہ دیاں نسلاں دے اندروں ضرور مسلمان ہو جان گے۔ جبریل امین نے کی کیا سی اللہ دے محبوب پیغمبر انہاں واسطے؟ نبی پاک نے کی کیتا؟ نبی علیہ السلام نے کی کیتا؟ معاف کر دیتا۔ فرمایا بد دعا نہیں۔ پھر سنو، معاف کرن دا بدلہ اللہ نے دیتا۔ بدلہ کی دیتا؟ اج طائف دے اندر 6 اذاناں آندیاں نے، کنیاں؟ 6۔ 5 تے اذاناں فجر، ظہر، عصر، مغرب تے عشاء، ایک اذان تہجد دی۔ 6 اذاناں آندیاں نے، 6 اذاناں دے اندر ایک اذان چ نا 2 دفعہ محمد دا نام آندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ 6 اذاناں ہون تے 12 مرتبہ نبی علیہ السلام دا نام طائف دے اندر گونجدا ہے۔ اے معاف کرنا نبی علیہ السلام دا کس قدر کارآمد۔ تقریراں بڑیاں ہون گیاں، اشعار بھی تانوں بڑے خطباء سنان گے۔ سارے جلسے دا اج میں نچوڑ تانوں سنا رہا۔ ساڈے دلاں اندر جڑے حسد آ گئے نے نا، حسد، اللہ دی قسم سب نالوں زیادہ حسد انہاں مولویاں دے دل اندر آ گئے نے۔ ایک مولوی دوسرے مولوی نو ویکھنا گوارا نہیں کردا۔ پنڈ اندر 2 مسجداں نے تے مولوی صاحب آندے نے او مسجد والے ادھر نہ آن، اے آندے نے او ادھر نہ جا۔ کتھوں دی تعلیم لئی ہو اللہ دے بندیو؟ محمد رسول اللہ دا کلمہ پڑھا جائے، کدی امتی ہو؟ ساڈا قرآن ایک کے، پیغمبر اور رسول ایک کے، سانو پیدا کرنے والی ذات رحمان دی ایک کے۔ اور پھر ویکھ لو اللہ نے سانو اس گل تے اللہ دا شکر ادا کیتا کرو۔ اللہ نے سانو دار تے ڈگن والا نہیں بنایا، اس دار تے ڈگو، اس دار تے ڈگو۔ اللہ نے جنہاں نو عقیدہ توحید عطا کیتے ہیں انہاں نو اللہ نے غیرت بھی عطا کیتی، اور جدے کول غیرت ہوئے او در بدر ہوندا، او در بدر نہیں جے ہوندا۔ باوجود اس بات تے اللہ نے غیرت تو انو عطا کی تھی، مسلک اہل حدیث عطا کیتا ہے۔ اللہ دی قسم اٹھا رہا، دنیا دا کوئی مولوی ساڑے نال آ کے مسئلے چ بیٹھے، اللہ ذوالجلال دی قسم ہے 10 منٹ دے اندر مولوی نو نہ نٹھائیے، قرآن و حدیث دا مقابلہ کرنے واسطے بٹھاؤ، 10 منٹ بھی اسی انہوں بیٹھن نہیں دیاں گے، تو آڑے مسلک دا دفاع کران گے، اور مسلک نو بیان کرنے واسطے اسی اپنیاں جانا تلیاں تے رکھ کے پنڈا اندر جا کے، شہر اندر جا کے پیغمبر دی ناموس رسالت دے ڈنکے کھڑکا دیتے نے۔ اسی محبوب پیغمبر علیہ السلام دی عظمت اور شان دے ڈنکے بجا دیتے نے، اور جب تک زندہ رہاں گے پیغمبر دی عظمت و شان بیان کرتے رہاں گے، جب تک زند اندر جان رہے گی، سان اندر سا رہے گا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، سونے دی توحید بیان کرتے رہاں گے، پیغمبر دی عظمت و شان بیان کرتے رہاں گے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان ہاتھ بلند کر کے، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مسلک حق مسلک اہل حدیث، مسلک حق مسلک اہل حدیث۔ اللہ نے ایسا مسلک عطا کیتا ہے، ساڑھے مسلک اندر 2 نمبری سانو یا اللہ دا قرآن آندا ہے یا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان آندا ہے، اور تیسری چیز سانو آندی کوئی تیسری چیز نہیں آندی۔ تے لوگ سانو پتہ کی کہندے نے، آندے نے وہابی جڑے نے نا اے بد اخلاقے نے، مسیح تے مولویاں دے حال ہے۔ اللہ دی قسم گل سننے آ تے پھر ساری شرم نال سر چک جاندے۔ کون دسے گا اپنے اندر اخلاق کیویں پیدا کرو گے؟ امت کندی ہو، کلمہ کدا پڑھا جے؟ ساری زندگی 60 سالہ زندگی گزر گئی، اسی قرآن سن رہے ہیں، نبی علیہ السلام دا فرمان سن رہے ہیں، ساڈی کان تے جوں تک نہیں رنگی کہ پیغمبر دا اخلاق کی سی۔ 60 سال سن لینے مولوی مسجد دے اندر ہزاراں بدل گئے، سانو پتہ نہیں چلا کہ اخلاق کی سی۔ مینوں دسو پھر معاشرے دے اندر کیویں اللہ رب العزت رحمتاں نازل کرن گے؟
پھر رحمتاں تے نازل نہیں ہون گیاں، پھر معاشرہ ایویں ہوئے گا جویں ہوئے۔ جس معاشرے دے اندر اعلانیہ فحاشی آ جائے اس معاشرے دے اندر اللہ رب العزت برکت نو اٹھا لیا کر دے۔ مینوں دسو ایتھے کئی تنخواہ دار طبقہ بھی بیٹھا ہوئے گا، تنخواہ لیندے نے تے پوری پیندی، کاروباری حضرات تے پوری پیندی، اللہ نے رزق دے اندروں برکت نو، بولو تے صحیح، رزق اللہ نے برکت نو اٹھا لیا رزق دے اندروں۔ دعائیاں دے اندروں اللہ نے فائدے چک لے نے، دعائیاں کھانے دی اثر کر دیاں تے کس وجہ تو ساڑیاں کرتوتاں نامہ اعمال نے، ساڑے نامہ اعمال نے۔ سارا دن بد اخلاقی کرنی، پھر دعاواں کرنیاں، پھر کہنیاں قبول نہیں ہوندیاں، پھر قبول کیویں ہون؟ او کس نبی دی امتی ہو؟ سیدنا انس فرماندے نے میں 10 سال اپنی زندگی دے نبی علیہ السلام نال گزارے نے، نبی پاک نے اج تک مینوں اف بھی نہیں کہا۔ نبی پاک دے نوکر اور خادم سن سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ، تے نبی پاک دا عالم ویکھو نوکر نال کنا اچھا اخلاق ہے آپ دا، ساڈا نوکر ہوئے تے کی عالم ہوئے گا؟ اسی تے بندے نو بندہ ہی نہیں سمجھدے۔ 4 آنے آ جان، جیب دے اندر 4 آنے آ جان، 4 کلے اللہ نے پہلی دے دیتی ہے تے بس اسی آنے کہ بندے نو بندہ سمجھنا ہی نہیں۔ میں چودھری، میں جناب کمبوسا، میری شان دا مقابلہ کون کر سکتا ہے؟ او سونے ہو اے شانہ جڑیاں تسی آپس اندر تقسیم کر دے ہو، نبی پاک دسیاں، فرمایا مومن سارے ہی برابر نے۔ اب بولو مومن سارے ہی، تے ایک مومن دی شان بیت اللہ دے نالوں زیادہ ہے۔ بیت اللہ دا کتنا مقام ہے؟ حضرت قاری صاحب بیٹھے نے، نہ کو پوچھو کہ بیت اللہ دا مقام اور بیت اللہ دی عظمت اور رفعت اور بلندی کتنی ہے، تے ایک مومن دا مقام بیت اللہ نالوں زیادہ ہے کہ نہیں؟ پوچھو انہاں کولو۔ اے اللہ نے مومن نو شرف عطا کیتا ہے۔ اہلاً و سہلاً و مرحبا۔ میرے بڑے ہی پیارے بھائی اور بڑے ہی اچھے دوست، فن خطابت دے چمکتے ہوئے ستارے حضرت مولانا قاری آصف متولی صاحب آف لاہور متان اللہ بطول حیات حفظہ اللہ تعالی تشریف لے آئے نے۔ انہاں دی زیارت بھی کرو اور میری طرف توجہ بھی رکھو۔ میں جڑی گل کر رہا کتھے پہنچی سی جی گل؟ کسے نو یاد ہے؟ نہیں معاف تے نہیں سی، کتھے سی جی؟ ایک دو بس جاگ دے بیٹھے نے، باقی سارے ستے نے، باقیاں نو سمجھ نہیں آ رہی؟ اب بولو تے صحیح، آ رہی ہے نا؟ آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمایا لوگانو معاف کر دیتا کرو، انما المؤمنون اخوۃ، تسی آپس دے اندر پائی ہو، آپس دے اندر پائی ہو۔ دو سگے بھائی نے نا، دو، ایک بھائی دوسرے بھائی نال گل نہیں کردا، پوچھا جائے بھی کیوں؟ وہ کہندا انہیں میری بیٹی دا رشتہ نہیں لیا، میرے واسطے مر گیا۔ دسو اے سانو تربیت کنے دیتی؟ اے پیغام تو کتھوں سنے ہے؟ اے اعلان کتھوں سنے ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ایتھے تے عام جڑے ساتھی نے، عام ساتھی، فرمایا او بھائی نے، سگا بھائی تے او دا مقام و عظمت تے ہور بڑی اگے آؤ۔ میں دسنا چاہنا وا پیارے پیغمبر علیہ السلام تے ظلم و زیادتیاں ہوئیاں، آپ نے معاف کیتا۔ نبی علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، آپ دی بیٹی دے پیٹ دے اندر حمل ٹھہرے ہے، بچہ کچھ مادہ، حبار نامی شخص آیا، انہیں آپ دی بیٹی زینب نو نیزہ مارے، آپ دی بیٹی شہید کر دیتی گئی ہے۔
اطلاعاں پہنچدیاں نبی علیہ السلام تک پہنچیاں اللہ دے نبی جی تہاڈی بیٹی نو شہید کر دیتا گیا آپ دیاں اکھاں دے اندروں زاروں کی تاراں آنسو جاری ہو گئے نے آپ فرماندے نے اللہ انہاں نو تیری توحید دی تبلیغ تے میں کرنا وا سونیا میری بیٹی زینب دا تے کوئی قصور نہیں اللہ او دا تے کوئی جرم نہیں یار دسو تے صحیح نہ مینوں اے ظلم کوئی چھوٹا ظلم تے نہیں نا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زینب نو شہید کر دیتا گیا اے کوئی چھوٹا ظلم تے نہیں نا تے نبی علیہ الصلوۃ والسلام اصحاب نو کہن لگے میرے صحابہ حبار جتھے نظر آئے حبار نو اگ لگا دیو حبار توجہ میرے ول رہے حبار ادھر میرے ول توجہ رکھو جی حبار جتھے نظر آئے انہوں اگ لگا دیو اللہ نے فوری طور تے جبریل امین نو بھیجیا جبریل جا کے کہو میرے محبوب نو کسے نو جلانا ساڑنا ہے تہاڈی صفت نہیں اے میں اللہ دیے محبوب سونےو اے فیصلہ تسی نہیں جے کر سکدے بے شک تہاڈا دکھ بڑا ہے تہاڈے نال ظلم بڑا ہویا ہے زیادتی بڑی ہوئی ہے لیکن اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی تہاڈا دکھ سمجھ سکنے ہاں اینج کر کے آمینہ دے لال علیہ السلام دربار مصطفیٰ تے بیٹھے نے تے لوگاں نو معافیہ تقسیم کر رہے نے کسی نے کیا حبار نبی پاک دربار تے معافیہ وانڈ رہے نہیں چلا جا آج اللہ دے نبی تینوں بھی معاف کر دیں گے حبار نے نا برخہ پہن لیا برخہ اس وجہ تو پہنا کہ کتے صحابہ اکرام میں نو ویخ نہ لین تے قتل نہ کر دیں چھپ چھپا کے نبی علیہ السلام دی عدالت آیا اینج کر کے سامنے کھڑا ہون ذرا تصور دی دنیا اندر لے آ کے اپنے ذہن نو ویکھے آجے سامنے بیٹی دا قاتل کھڑا ہوئے پھر تو آڈے کل معافی دا مطالبہ کرے تے پھر کی کرو گے اے سننا بھی بڑا احسان ہے تے سنانا بھی بڑا احسان ہے سننا بھی بڑا سوکھ ہے تے سنانا بھی بڑا سوکھ ہے ایس پریکٹیکل دے اندر آ کے تے فیصلہ کرنا بڑا ہی اولادہ والے ہو اللہ نے ہر باپ دے دل دے اندر اولاد دی محبت رکھی ہے نبی علیہ السلام نو او دن یاد آئے ہونگے پیارے پیغمبر علیہ السلام نو شب روز سیدہ زینب نال گزارے بھی تے یاد آئے ہونگے آپ فرمان لگے حبار چلا جا میری نظران دے سامنے نہ آیا کر میری نظران دے سامنے نہ آیا کر حبار جا میں محمد نے تینوں بھی معاف کر دیتا ہے جا میں تینوں بھی معاف کر دیتا ہے میں نو دسو کہ ساڑھے غم کوئی نبی علیہ السلام نالو زیادہ غم نے ساڑھے غم کوئی پیارے پیغمبر علیہ السلام دے غمہ نالو بڑے غم نے اسی معاف کر دے بس اے ہی مسئلہ بگا کے لے جو کچھ ظلم کر لے کچھ زیادتی کر لے انہوں اللہ واسطے معاف کر دیتا کرو اکثر علماء جڑے نے وہ سفران تے رہندے نے روڑاں تے رہندے نے ایک گڈی جا رہی ہوئے نا سڑک تے ریڑی آلا ریڑی مار دے گڈی دے اندر تے گڈی آلا فوری گڈی چو نکل دے بلا جھجک ریڑی آلے دے چہرے تے تھپڑ مار دے نال دو تین گالاں دے کیوں انہیں کہا غریب ماڑا ہے اے میرا کی کرے گا اے میرا ہویا کی گڈی دا نقصان ہو گیا اگر پیارے پیغمبر علیہ السلام ایویں تے نہیں نا فرمایا سی ادخلوا فی السلم کافہ اسلام دے اندر داخل ہو وہ تے پورے ہو ایک دو چیزاں نہیں ایتھے اگر نبی علیہ السلام دی تعلیمات سکھائیاں جان دیاں کہ معاف کر دے ہو نقصان تے پورا کرنے والا کون ہے تے اللہ کرنا سی کہ نہیں تے بولو گڈی کنے دیتی سی تو نقصان پورا کنے کرنا سی اللہ نے کرنا سی معاف کر دیتا کرو کچھ چھوٹا ہوئے کچھ بڑا ہوئے معاف کیتا کرو نبی علیہ السلام نے کس قدر سانوے تلقینہ کیتیاں نے معاف کرن دیا پیارے پیغمبر علیہ السلام ایک دن نا روایت صحیح البخاری دے اندر سیدنا ابو بکر صدیق اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہما
دونوں شہزادے مسجد اندر بیٹھے نے، زور دی نماز دا وقت سے تے آپس دے اندر الجھاؤ پیدا ہویا۔ سیدنا عمر فاروق ذرا بڑی جلالی طبیعت دے مالک سن نا، ناراض ہو کے سیدنا ابو بکر صدیق دے نال تے اگے ٹور پے۔ سیدنا ابو بکر صدیق پیچھے پیچھے، سیدنا عمر فاروق اگے اگے، فرمان لگے یار عمر مینوں معاف کر دے۔ سیدنا عمر فاروق فرمان لگے نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں تانوں معاف نہیں کراں گا، حتیٰ کہ اپنے گھر اندر داخل ہو گئے۔ کون داخل ہوئے؟ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر اندر داخل ہوئے۔ انج کر کے اپنے دونوں ہتھاں نو سیدنا ابو بکر صدیق نے دروازے تے رکھیا تے فرمایا عمر مینوں معاف کر دے۔ فرمان لگے اج تانوں میں عمر معاف نہیں کراں گا۔ سیدنا ابو بکر صدیق واپس پلٹے، مسجد نبوی دے اندر آئے، بیٹھ کے تے رونا شروع کر دیتا۔ نبی علیہ السلام نے پوچھا مسجد دے اندر رون دی آواز کتھوں آ رہی ہے؟ فرمان لگے اللہ دے نبی جی سیدنا ابو بکر صدیق رو رہے نے۔ آپ گئے، فرمایا یا ابا بکر صدیق، او میرے شہزادے، او میرے سونے صاحب ابو بکر صدیق، شہزادہ ابو بکر صدیق، ساری کائنات دا سردار ابو بکر صدیق، میرا لاڈلا ابو بکر صدیق، میرا پیارا ابو بکر صدیق کی ہویا؟ اللہ دے نبی جی جان دے انہاں نماز پڑھی ہے۔ سیدنا عمر فاروق نال تھوڑا جا معاملہ الجھاؤ پیدا ہوئی ہے، ناراض ہو کے چلے گئے۔ آپ رو رہے ہیں۔ سیدنا ابو بکر صدیق اندر ایمان سی تے سیدنا عمر فاروق دے اندر بھی تے ایمان سی نا، بولو تے صحیح او بھائیو ایمان سی کہ نہیں؟ ایمان سی نا، ساڈا تے ایمان ہے۔ ہن حضرت عمر فاروق نے سوچا کہ یار تواڈے دروازے تے سیدنا ابو بکر صدیق جیسی عظیم ہستی آئی تے ایویں ٹور دتی جے پیچھے پیچھے۔ سیدنا عمر صدیق دے، سیدنا عمر فاروق سیدنا ابو بکر صدیق دے پیچھے پیچھے کار گئے تے کار ملے، مسجد اندر آ گئے، آ کے کہنے لگے ابو بکر صدیق مینوں معاف کر دے۔ ابو بکر صدیق کہنے لگے نہیں عمر میری غلطی ہے مینوں معاف کر دے۔ سیدنا عمر فاروق فرمان لگے ابو بکر صدیق نہیں میری غلطی مینوں معاف کر دے۔ ایتھے کسی دی صلح کروانا چگیاں غلام فرید دے اندر، وہ کہے گا معاف تے میں کر دینا پر قصور میرا نہیں دا، معاف تے میں کر دینا پر قصور میرا نہیں دا۔ واہ پیغمبر دے صحاب تواڈے تو قربان جاواں، وہ کہندے نے میری غلطی، وہ کہندے نے میری غلطی۔ تے لڑائی کدوں ہوئی سی؟ کدوں ہوئی سی؟ ایک بندہ بیٹھے، کدوں ہوئی سی؟ زور دی نماز وقت۔ کدوں؟ زور دی نماز وقت۔ تے عصر دی نماز دا وقت اجے نہیں سی آیا تے انہاں دونوں شہزادیاں دی آپس دے اندر صلح ہو گئی، معاف کر دیتا سی اللہ دی رضا دی خاطر۔ انہاں نے بولو نبی علیہ الصلوۃ والسلام دے صحاب نے علم سیکھیا، نبی علیہ السلام دے کولو سیکھیا، پھر اوویں او دیتے بیان نہیں عمل کر کے بھی دکھایا، فوری طور تے معاف کر دیتا ہے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ۔ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ اور قاریہ، سب کہو رضی اللہ تعالی عنہا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے گھر والے سن، آپ دی بیوی سی، اے دیتے الزام لگا دیتا عبداللہ بن ابی نے۔ الزام کنے لگایا؟ عبداللہ بن ابی نے الزام لگا دیتا۔ جدو نبی علیہ السلام جنگ تو واپس آ رہے سن، رستے دے اندر آمینہ دلال علیہ السلام نے اور اصحاب نے پڑاؤ ڈالے، اصحاب دا قافلہ اور نبی علیہ السلام دا قافلہ نکل چکا سی۔ ماں جی عائشہ صدیقہ پیچھے رہ گئیاں، آن والا ایک پچھوں صحابی رسول آیا، انہاں دا نام صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ۔ اے آئے نا تے انہاں نے اماں جی نو ویکھیا تے کول آ کے کہن لگے انا للہ و انا الیہ راجعون۔ امی جی فرماندیاں نے اللہ دی قسم صفوان بن معطل نے اس گل تو علاوہ کوئی گل نہیں کیتی، سوائے انا للہ تو کوئی گل کیتی، کوئی گل نہیں کیتی۔ صفوان بن معطل نے انج کر کے اپنی سواری نو کھڑا کیتا تے امی جی نو ماں جی نو اوپر بٹھا دیتا۔ ماں جی اوپر بیٹھیاں تے صفوان بن معطل لے کے ٹر پینے۔ چلدے چلدے صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر داخل ہوئے نے۔
سامنے عبداللہ بن ابی کھڑا سی، انہیں کیا ہو ویکھو نبی دی بیوی عائشہ رضی اللہ تعالی عنہ ویکھو صفوان بن معطل نال آ رہی ہے، ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہی؟ آکھو استغفر اللہ۔ ہن ویکھیا جی اللہ کیویں نے کھیڑے کردا۔ انہاں نے جدوں اے کیا تے نبی علیہ السلام تک خبراں پہنچیاں اور آپ پریشان ہو گئے۔ مینوں دسو کوئی پریشان ہو جائے مومن، کسی مومن نو پریشان کرنا ہے کوئی چھوٹی گل ہے؟ تے جس بدبخت نے محمد جیسی عظیم ہستی نو پریشان کیتا ہے او دا اندازہ کی ہوئے گا؟ نبی علیہ السلام بھی خود پریشان نے، آپ دے نال کچھ عورتاں بیٹھیاں نے او بھی پریشان نے۔ امی جی فرماندیاں نے مینوں پتہ نہ چلے کہ نبی علیہ السلام میرے نال ناراض کیوں نے، مینوں پتہ نہ چلیا۔ فرمان لگیاں میں قضائے حاجت واسطے گئی تے میرے نال ام سلمہ نے، وہ کہن لگیاں اللہ تیرا بیڑا غرق کر دے جن نے ماں عائشہ تے تہمت لگائی ہے۔ تے ماں جی فرمان لگیاں ایویں کیوں کہہ رہی ہو؟ تے ام سلمہ فرمان لگیاں نی بھولی عائشہ، ام مستہ فرمان لگیاں نی بھولی عائشہ تینوں اینا ہی پتہ نہیں، اجے تک تینوں اے خبراں ہی نہیں ملیاں کہ تیرے تے الزام لگا دیتا گیا۔ فرمان لگیا میں نے ہون سمجھ آئی کہ نبی علیہ السلام میرے نے گل کیوں نہیں کرتے سن۔ فرمان لگیا میں کار آئی تے میں نبی علیہ السلام نو فرمایا اللہ دے محبوب پیغمبر جی، کہن لگیا میں جدو نبی پاک تو اجازت منگدی سن نبی پاک میں نو فرمان دے سن عائشہ آج نہیں تے کل چلی جائے، تے کل میں اجازت منگدی نبی پاک میں نو فرمان دے آج نہیں کل چلی جائیں۔ کہن لگیا آج میں اجازت منگی نبی علیہ السلام کو، اللہ دے نبی جی میں کار ملن واسطے چلی جاواں۔ نبی علیہ السلام نے فرمایا جا عائشہ چلی جا۔ فرمان لگیاں بس پھر اکھاں دے اندروں آنسو زارو کتار جاری نے آئیاں، انج کر کے ابا ابو بکر صدیق دے کار دے اندر داخل ہوئیاں نے۔ سامنے ماں جی کھڑی ہے، دا نام سی ام رمان۔ امی عائشہ دی ماں دا نام کی سی؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی دا نام کی سی؟ آپ دی خوش دامنہ آپ دی ساس محترمہ دا کی نام سی؟ ام رمان۔ فرمان لگیاں اینج کر کے ماں نو ملیاں نا تے دکھی بیٹیاں دا سہارا ماں پہ تے ہویا کر دینے، جا ماں دے گلے نہ لگیاں نے تے رونا شروع کر دیتا۔ فرمان لگیاں نہیں امی جی کچھ پتا چلے آجے کہ تو آڈی بیٹی تے طوفان بدتمیزی بپا ہو چکا ہے؟ فرمایا ہاں میری بیٹی اجے روئی رہیاں نے تے پوچھ دیاں نے امی جی اس گل دا میرے ابو جی نو بھی پتا ہے کہ نہیں پتا؟ ماں جی فرمان دیاں نے ہاں تیرے ابو جی نو بھی پتا چل چکا ہے۔ ادھر سیدنا ابو بکر صدیق بھی آ گئے نے، ابا جی دے سینے نال لگ جاندیاں نے تے رونا شروع کر دیندیاں نے، نالاں دیاں نے ابا جی تسی میری دیو خاں گوائی کہ میں ایسی نہیں ہاں۔ حضرت ابو بکر صدیق بھی رون لگ پیندے نے، یار ابو بکر صدیق دے نالو فہم و فراست والا کون ہے؟ آپ نالو وڈا ذہین تے فتین کون ہے؟ حضرت ابو بکر صدیق آندے ہونگے بیٹی کو ہور مسئلہ ہوندا تے میں دلائل دی انبار لگا دیندا، مسئلہ تیرے تے تیرے نبی دے تے بیٹی تو کار کیویں آ گئی ہے، مسئلہ خراب ہویا ہے تے تو کار دے اندر آ گئی ہے۔ ایتھے کو اور گل بھی سمجھ کے لے جاؤ بیبیو، خاندان دے نال کار دے اندر لڑائی ہو جائے تے کار چھڑنا، کار نہیں چھڑنا، اپنے کار اندر رہن، 2 دن بعد 4 دن بعد صلح ہو جائے گی۔ جیڑی لڑ کے تے کار چھڑ کے جاندی رہے تے بس پھر سمجھو کام خراب کر گئی۔ سیدنا ابو بکر صدیق فرمان لگے بیٹی تینوں ساڈے گھر اندر انج آنا چاہیدا، بولو تے صحیح، انج ساڈے گھر نہیں سی آنا چاہیدا۔ فرمایا چلو تانوں میں نبی علیہ السلام دے گھر دے اندر چھڑ کے آنا وا۔ کیسا منظر ہوئے گا؟ انج امی عائشہ چلدیاں جا رہی نے، نال سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ، نال ماں جی ام رمان نے، نبی پاک دے گھر آئیاں، آپ پریشان بیٹھے نے۔ انج کر کے امی جی عائشہ بیٹھ گئیاں، سیدنا ابو بکر صدیق بیٹھ گئے، ادھروں سیدنا ابو بکر عمر فاروق آئے، نبی علیہ السلام نے مشورہ لینا شروع کر دیتا۔ فرمایا
عائشہ دے متعلق مینوں مشورہ دیو مینوں کی کرنا چاہیے؟ فرمان لگے اللہ دے نبی جی، سیدنا عمر فرمان لگے اللہ دے نبی جی ماں عائشہ دے نال تہاڈا نکاح کدی مرضی نال ہویا سی؟ کہن لگے اللہ دی مرضی نال ہویا سی۔ فرمان لگے محبوب سونیو تہاڈا نکاح اللہ دی مرضی نال ہویا ہے تے اللہ تہاڈے واسطے ایسی عورت دا انتخاب کردا نہیں۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آئے، فرمایا مینوں مشورہ دیو۔ آپ مشورے لے رہے ہیں، ادھروں حضرت ابوبکر صدیق، ماں جی عائشہ، ماں جی ام رمان بھی آ گئیاں۔ آقا فرماندے نے عائشہ غلطی ہوئی تے اللہ کو معافی مانگ لے، تے ماں جی فرماندیاں نے اللہ دے نبی جی میں صبر تو علاوہ تے کچھ نہیں کر سکتی، میری او حالت اس وقت بن چکی ہے، میں ایویں صبر کرانگی جویں جناب یعقوب علیہ السلام نے صبر کیتا، جناب یوسف علیہ السلام دے میں ایویں صبر کرانگی۔ بس ایک گل کیتی، آپ دا سر مبارک چوک گیا، نبی علیہ السلام دا سر مبارک جدو اللہ وحی کردا سی تے آپ دا سر مبارک چک جایا کردا سی، پسینے دی انج کر کے نبی علیہ السلام دے ماتھا مبارک تے پسینے دے قطرے موتیاں دی طرح گرنا شروع ہو جاندے۔ آپ نے سر مبارک چکایا، پیشانی تے پسینے دے قطرے نمودار ہوئے نیچے گر رہے نے، وحی آگی نبی علیہ السلام تے۔ اللہ نے امی عائشہ دی عظمت دے اندر سورہ نور دے اندر 18 آیتاں نازل کر دیتیاں۔ امی عائشہ دی اللہ رب العزت نے ماں عائشہ دی عظمت و شان دے اندر کنیا آیتاں 18 کی آکھا؟ اللہ فرماندے نے ھذا بہتان عظیم، اللہ دے محبوب پیغمبر جی اے تے بہتان ہے، اے تے الزام ہے، جھوٹ محبوب سونے تسی انہاں دے مگر کیوں لگے جے؟ ویکھو ایک کنا وڈا غام ہے کہ کسے دی بیوی تے الزام لگا دینا، اور بیوی بھی نبی پاک دی ہوئے تے الزام کنے لگایا ہے؟ عبداللہ بن ابی نے۔ ہن عبداللہ بن ابی فوت ہویا ہے، نبی پاک نے جنازہ پڑھایا، معاف کر دیتا ہے آپ نے۔ جنہیں آپ دی بیوی تے الزام لگایا تے قرآن نے وضاحتاں دتیاں نے، آپ نے انہاں نو بھی معاف فرما دیا۔ معاف کرنا سیکھو۔ اور کون امی عائشہ میں تو انو پھر سناواں، میرے پائی جان تے تو انو انشاءاللہ بڑے اشعار سنان گے، سنو۔ جن کے بستر پہ قرآن اتارا گیا، جن کے بستر پہ قرآن اتارا گیا، جو بھی دشمن تھا ماں کا وہ مارا گیا، جن کے بستر پہ قرآن اتارا گیا، جن کے بستر پہ قرآن اتارا گیا، ان کے کردار کو سورہ نور میں، ان کے کردار کو سورہ نور میں ہے کلام خدا سے نکھارا گیا، جن کے بستر پہ قرآن اتارا گیا، کیا بگاڑے گا کوئی رافضی امی عائشہ کا؟ کھل کے کہو، کیا بگاڑے گا کوئی رافضی امی عائشہ کا؟ کیا بگاڑے گا کوئی رافضی امی عائشہ کا؟ ہے سلام جل پر اللہ کا اتارا گیا، جن کے بستر پہ قرآن اتارا گیا۔ ایک باری اللہ واسطے ہاتھ چوک کے سبحان اللہ کہنے، سبحان اللہ۔ میں جملہ پڑھن لگا اس تو بعد، جملہ پڑھن لگے اس تو بعد دوویں ہاتھ کڈنے جیڈی کوئی سردی کوئی نہیں دی تے کڈ لو، تھوڑے جے تانگ ایویں ہو لو اللہ واسطے۔ آخری جملہ پڑھن لگا وا تے سبحان اللہ ہاتھ چک کے
ہاتھ چوک کے سبحان اللہ دی آواز آئے، کیا بھی گاڑے گا کوئی رافسی امی عائشہ کا، کیا بھی گاڑے گا کوئی رافسی امی عائشہ کا، کیا بھی گاڑے گا کوئی رافسی امی عائشہ کا، ہے سلام ان پر اللہ کا، ہے سلام ان پر اللہ کا، اتارا گیا جن کے بستر پہ قرآن، اتارا گیا جن کے بستر پہ قرآن، اتارا گیا جو بھی دشمن تھما کا وہ مارا گیا۔ میں شعر دے نہیں نا تقریر چ سنائے، بولو تے صحیح کہ سنائے نے، بس انہیں ایک اور شعر سنو تو پھر اجازت چاہواں، کیونکہ میرے بھائی جان آ گئے نے تو میرا خیال ہے مولوی صاحب سارے ماشاءاللہ، تو ہن میں بس تواڈے کول اجازت چاہنا۔ نبی علیہ السلام اج دا میرا کی عنوان سی؟ سارا نو معاف کر دو اللہ واسطے۔ مینوں پتہ ہے کوئی ظلم تے زیادتی کر لے نا تے معاف کرنا بڑا اوکھا ہوندا جے، لوگ ایسیاں زیادتیاں کردے نے کہ معاف کرن دے قابل نہیں ہوندے، پھر بھی اللہ واسطے جی ٹھیک۔ شیخ صاحب فرما رہے ہیں کہ میں وضو کر رہا ہوں، تسی اونی دیر انہاں نوں سنائی رکھو، توجہ میرے وال۔ معاف کرنا لوگ بڑا پریشان۔ ایک گل اور سن لو، کوئی بندہ حافظ قرآن بھی ہوئے، قاری قرآن بھی ہوئے، عالم بھی ہوئے، 5 وقت دی نماز پڑھدا ہوئے، کوئی گناہ نہ ہوندے چوئے اور تقریر کرے، جمعہ پڑھائے، کوئی غلطی بھی نہ کرے، وہ ٹرے گا تے بندے کہن گے ویکھو ٹردا کیویں، اون دے ٹرن چ غلطی پھاڑ لین گے۔ خدا دا واسطہ جے اب میرے بننے ہاتھ ویکھو، اللہ دا واسطہ جے عیب جوئیاں نہ کیتیاں کرو، اللہ دی ذات واسطے کی کیتا کرو، معاف کر۔ ایتھے کوئی جڈا مرضی وڈا عالم لے آؤ تواڈے سامنے اور دا دن انہوں رکھ لو تو تسی غلطیاں دی لسٹ بنا لو گے، غلطیاں دی لسٹ بن جائے گی ایک بہت لمبی فہرست۔ اے بھی غلطی مولوی صاحب دے اندر، اے بھی غلطی مولوی صاحب دے اندر، اے بھی غلطی، اللہ واسطے کی کرنا ہے؟ اللہ واسطے معاف کرنا۔ اللہ دا قرآن آندا ہے انما المؤمنون اخوۃ، تسی آپس دے اندر کی ہو؟ آپس دے اندر بھائی بھائی ہو، اللہ واسطے معاف کر دے ہو، اللہ واسطے معاف کر۔ نبی علیہ السلام کون سن؟ لوگاں نے پتھر مارے، لوگاں نے نبی علیہ السلام نے زیادتیاں کی تھی، اور آپ فرماندے نے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے۔ اب میرے نال مل کے پڑھ لو، میں گل مکان لگا جے، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے۔ بھائی جان توجہ، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے۔ او جیڑے کنڈے سٹن راہ وچ سکدے سن کنڈے کے نہیں، سندے رہندے ہو نا، کنڈے بھی سٹن آپ دے رستیاں دے اندر۔ آپ نماز پڑھ دیتے، انہاں اوچھریاں بھی رکھیاں، آپ دے گل پاک دے اندر پائے کپڑے بھی پھاڑ دیتے گئے نے۔ کیڑا ظلم ہے جڑا انہاں نہیں کیتا تے آپ نے معاف کر دیتا، معافیاں دیاں لائناں لگا دیتیاں نے۔ اور جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں اٹھاوے، دعاواں نال بخشاوے، دعاواں نال بخشاوے۔ اے امامت اے ہو جئی ہووے، امامت اے ہو جئی ہووے، نبی مقتدی ہون، نبی مقتدی ہون تے امامت اے ہو جئی ہووے۔ لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے۔ نبی علیہ الصلوۃ والسلام جدو مکے و مدینے آئے نا، آپ جدو آئے نا تے اللہ نے مدینے دا سردار بنا دیتا، مدینے دا
ہن انہاں مکے والیاں نے مدینے جو مکے واپس آئے، پہلو ہجرت کر کے آپ مکیوں کتنے آئے؟ مدینے، پھر مدینہ طیبہ، تو آپ کتنے واپس آئے؟ مکہ آئے۔ ہن اللہ نے فاتح مکہ بنا دیتا ہے، مکے دا سردار بن کے آئے تے نبی علیہ الصلوۃ والسلام فرمان لگے، صحابہ کہن لگے آ ویکھو اج سارے او کھڑے جنہاں نے اپنے تے ظلم کیتے، آ سارے کھڑے نے، انہاں نیویاں پا لئیاں کہ پتہ نہیں اج کی ہوئے گا۔ نبی علیہ السلام فرمان لگے دسو اج کی توقع ہے تانوں میرے تو؟ کہن لگے خیر دی توقع ہی ہے، سانو تے پتہ ہے تسی معاف کر دیو گے۔ نبی پاک فرمان لگے میرے صحابہ جڑے اگے لگ کے بھج جان انہاں نوں وی، بولا جے ذرا، جڑے اگے لگ کے بھج جان انہاں نوں وی، جڑے بابے نے انہاں نوں وی، عورتاں نوں وی، بچیاں نوں بھی، جڑا سیدنا ابو سفیان رضی اللہ تعالی، نام لو نا صحابی دا، سیدنا، ہاں اے صحابی دے بارے میں کہاں گا، سردار صحابہ، میرا سردار ابو سفیان، میرا شہزادہ ابو سفیان، سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر جڑا چلا جاوے انہوں بھی بولو، انہوں بھی معاف کر دینا۔ اے نبی علیہ السلام نے واہ اللہ تیری کم نرالے، نہ بولو، میں بھی ایتھے بیٹھا انہاں دی منت کر لے سا، تسی بھی بیٹھے رہو، میں بھی بیٹھا، نہ بولو پھر ایویں ہی ہے تے یا پھر ویکھ لو سودا کیڑا کرنا جے، سبحان اللہ والا کہ چپ بیٹھن والا، بولو تے صحیح، لگدا چپ والا چنگا ہے تواں، دوویں ہی کرنے نے، ادھر نے دوویں ہی کرنے نے۔ واہ اللہ تیری کم نرالے، سب چھوٹے وڈے تو ہی پالے، واہ اللہ تیری کم نرالے، تیری تقسیم تو صدقے جاواں، تیرے کلام تو صدقے جاواں، اللہ جی صرف تسی ہی اتے باقی سارے ہی تھلے، واہ اللہ تیری کم نرالے۔ بندے نو کوئی پریشانی آ جائے، بندے نو کوئی غم آ جائے، بندے نو چاہیے مسلح ملے، واہ اللہ تیرے کم نرالے۔ چھگیا غلام فرید والے ہو خوشی وسو، میں تو ہن سوون نو چلا، واہ اللہ تیرے کم نرالے۔ آخر ماشاءاللہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ، جڑا امی عائشہ دا پتر ہے او بولے دوجا منہ نہ کھولے کہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ، کوئی دنیا میں تجھ سا کہاں عائشہ، تیری پاکیزگی اور تقدیس کا، تیری پاکیزگی اور تقدیس کا ہے گواہ خالق دو جہاں عائشہ، سورت نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ، حجرہ آقا نے چھوڑا نہیں آپ کا، بھیج دی رب نے جنت وہاں عائشہ، حجرہ چھوڑا نہیں آقا نے آپ کا، بھیج دی رب نے جنت وہاں عائشہ۔ کہ کعبے وال منہ مایا، کعبے وال منہ مایا، ایک سونا تو لگڑے دوجا پیر بھی تو مایا، کہ میرے عرب شریف دے جانور کا کوئی صاحب جمال نہیں ہو سکتا، بلکہ سارے زمانے دے شاعران دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا۔ میں دعوت دے رہا ہوں شاعر اسلام ندیم ربانی صاحب کو کہ میرے عرب شریف دے جانور گا کوئی صاحب جمال نہیں ہو سکتا، بلکہ سارے زمانے دے شاعران دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا، سانی اس دا اس کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکتا، سانی اس دا اس کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکتا، علوی او دی مثال تا ہک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکتا۔ آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں شاعر اسلام، شاعر توحید و سنت، میری مراد حضرت مولانا ندیم ربانی صاحب۔
توجہ اور سماعت فرمانا کہ عربی سلطان آیا، عربی سلطان آیا، اچیا تے نیویاں دے سب فرق مٹاؤن آیا، اچیا تے نیویاں دے سونا فرق مٹاؤن آیا، سونا فرق مٹاؤن آیا، تے جندہ جگ پروان آئے، جندہ جگ پروان آئے، بابا او زہرا دا حسنین دا نام آئے، بابا او زہرا دا حسنین دا نام آئے، اور اندے رتبے نہ کوئی تولے، اندے رتبے نہ کوئی تولے، اندی کیڑا تعریف کرے، جند لباؤں تے رب بولے، اندی کیڑا تعریف کرے، جند لباؤں تے رب بولے۔ حضرات آئیے سنیے کون میرے محبوب ہیں جن کے بارے میں اپنے تو اپنے ہیں، بیگانے بھی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام کی تعریفات کرتے نظر آتے ہیں۔ آئیے سنیے کون میرے محبوب ہیں کہ اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ اور وہ شمس کہیں، واللیل کہیں، والفجر کہیں پہ فرما کر، والشمس کہیں، واللیل کہیں، والفجر کہیں پہ فرما کر، والفجر کہیں پہ فرما کر، قرآن میں رب تعالیٰ بھی، قرآن میں اللہ تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں۔ اور یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ مٹ جاؤں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ مٹ جاؤں، میں ان کے نام پہ مٹ جاؤں، جب لوگ کہیں بھی طیبہ کے، جب لوگ کہیں بھی طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ اور ہر سمت
جمال ہے آقا کا جا کر تو دیکھو مدینے میں ہر سمت جمال ہے آقا کا جا کر تو دیکھو مدینے میں جا کر تو دیکھو مدینے میں طیبہ کے در و دیوار سبھی ہاں طیبہ کے در و دیوار سبھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں السلام علیکم